حضرت جناب حر، پہلاں دوجے پاسے لگے پھردے آئے، جناب حر پہلاں دوجے پاسے لگدے آئے۔ لیکن میرے عزیزا، جدوں 10 محرم دے دن آیا، کربلا وچ 10 محرم دی سویر ہوئی، حر دے مقدر دا ستارہ چمکیا، اندھیری رات مک گئی۔ دل وچ خیال پیدا ہو گیا، ایہہ جیہڑا سید سامنے کھلوتا ہے، ایہہ سچیاں دا سردار ہے، ایہہ نبی دی آل ہے۔ حر جے پار لنگھنا تے سید دا نوکر ہو جا۔ یزید تے لعنت پائی، یزید دیاں ڈالراں تے لعنت پائی، یزید دیاں پیسیاں تے، گھوڑیاں تے، اوہدیاں آسائشاں تے، اوہدیاں ساریاں دعوتاں ٹھکرا کے رسول اللہ سرکار دی آل دے قدماں جناب حر آ گئے۔ واہ سیدا، تیری لجپالی توں صدقے جاواں۔ سید نے چک لیا ہے، اٹھا کے سینے نال لا کے فرمایا، حر، تیری ماں نے تیرا ناں آزاد رکھیا سی، جا زہرا دا لال تینوں جہنم توں آزاد کردا ہے۔ واہ سیدا، میں تیرے صدقے جاواں، جے نکی جہی خیرات وی دیویں تے جنت دے چھڈنا ایں۔ اوئے سمجھ آئی جے کہ کوئی نہ؟ سید نکی خیرات وی دتی ہے تے اوہ جنت ہے، جیہدی ساریاں توں نکی خیرات جنت ہے۔ اللہ اللہ، عزیزانِ ذی وقار، میرے بیلیو، میرے عزیزو، میری سرکار، مولا حسین سرکار نے سینے نال لا کے فرمایا، جا، تیری ماں نے تیرا نام آزاد رکھیا سی، جس دا معنی، حر دا معنی آزاد ہے۔ حسین ابن علی تینوں جہنم توں آزاد کردا ہے۔ تلوار لے کے عرض کرنی، سوہنیا، پہلے تیرے مخالف لڑدا رہیا، پتہ جو نہ۔ جدوں بندے نوں پتہ نہ ہووے، بندے مخالفت کردے رہندے۔ جی، میں کئیاں بندیاں نوں سنیا، اوہ آہندے جی سانوں پہلاں پتہ کوئی نہیں۔ لیس الخبر کالمعاینہ۔ دوروں تے نہیں نا پتہ لگدا، نیڑے ہویاں پتہ لگدا ہے، نیڑے ہویاں پتہ لگدا ہے بھئی پانی کتنا ڈونگھا ہے۔ باہروں تے دسن والے دسدے رہندے نے، بھئی آ پیر دھری تے ڈب جانی گلے تے، نہ لویں، نہ لویں۔ لیکن اوہ آہندا، مینوں ویکھن دیو ہے کنا ڈونگھا۔ بھائی، کنارے تے کھلوتیاں طوفان دا اندازہ نہیں ہوندا، وچ پتہ لگدا ہے کہ ہاں، ایہہ گل ہے، ایہہ گل سمجھائی ہے تہانوں۔ توجہ ہے حضرات؟ مسئلہ سمجھ آ رہا ہے؟ عزیزانِ ذی وقار، جناب حسین پاک سرکار نے فرمایا، حر، جا، تینوں آزاد کر چھڈیا ہے۔ جناب حر تلوار لے لئی ہے تے عرض کردے نے، مولا، اگے پتہ کوئی نہ، تہاڈے نال لڑدا رہیا واں، ہن اجازت دیو، اپنی زندگی دے آخری لمحات تہاڈی غلامی، تہاڈے توں قربان ہو کے گزارنا چاہنا۔ حضرات، کربلا دے میدان نے اوہ منظر وی ویکھیا ہے۔ حضرات، 4 محرم توں لے کے 10 تک جیہڑا مولا حسین نال لڑدا رہیا ہے، پانی بند کردا رہیا ہے، جدوں اللہ نے پردے ہٹائے نے، سید دے جلوے نظر آئے نے، اس ویلے جناب حر غلام ہو گئے نے، تلوار لے کے یزیدیاں دے سامنے گئے نے، فرمایا، آؤ، حسین دا غلام آ گیا، جنھے لڑنا ہے آ جاؤ۔ اللہ اکبر کبیرا، میرے مرشد حسین سرکار دا غلام لڑ رہے۔ آسمان توں، زمین توں دنیا نظارہ کر رہی اے کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے۔ کیویں لڑن دے انداز نے جناب حر دے۔ کئیاں نوں مارن توں بعد جدوں آپ زخمی ہو کے گرے تے مولا حسین سرکار نوں آواز ماری ہے، مولا ذرا تشریف لیایا جے۔ جناب حسین سرکار آئے، اپنے غلام نوں اٹھا کے جھولی چ رکھیا ہے۔ عزیزانِ من، اتھے ہن کوئی اگر سمجھ سکدا ہووے تو مرید کڈا قسمت والا ہے جیندا آخری ویلے سر مرشد دی گود وچ ہووے۔ میدان کربلا دا ہووے، جھولی زہرا دے لال دی ہووے، سر حر دا ہووے، مرشد دا چہرہ سامنے ہووے، تے پھر مرید کیوں نہ آکھے، وقتِ آخر بھی ہے، وہ بھی ہے سامنے، وقتِ آخر بھی ہے، وہ بھی ہے۔ اے بھائی ویکھو نا، بندہ مرن لگے تے یار دا چہرہ سامنے ہووے تے موت وی شہادت دی ہووے تے دھرتی کربلا دی ہووے، حر دی موت تے رشک آوندا ہے کہ نہیں آوندا؟ شہید سارے ہی سوہنے نیں، کربلا والے وی سوہنے نیں، اک توں اک شاناں والے نیں۔ پر میں صدقے جاواں، جدوں میں حر دی قبر تے گیا، حر دی قبر تے میں گیا تے میں روضہ ویکھیا تے ایڈا سوہنا۔ میں کول کھلو کے آکھیا، جناب حر، تہاڈی قبر دی شان دسدی اے کہ جیہڑا آخری ویلے وی سیداں دا نوکر ہو جائے، اللہ عزتاں ایتھے وی دے چھڈدا ہے تے میرا اللہ اگاں وی دے چھڈدا ہے۔ ایہہ تے گل بھئی نوکری دی ہے۔ اللہ اکبر کبیرا، وقت آخر بھی ہے۔